یار، کیا ہی وطن آ، آٹا لبھدا نہ کوئی شے۔ او آہ گائیں وی نہیں آٹے توں بغیر ملدی۔ آہ دیکھو یار لوکو، اوئے میرے ربا، کی کریے؟ اوئے آہ ویکھو آٹے، اوئے آہ ویکھ، او تیری میں منت کردا۔ اوئے اج مل پیا، اج آٹا مینوں نہیں لبھیا، اتوں میں بڑا اوتھے کرلایا، مینوں آٹا دے، میری گائیں وی نہیں ملدی۔ اوئے یار، آہ ویکھ، آہ تیرے گت دا۔ آہ تے لاجا رکھ لے، مینوں وی نہیں اج آٹا لبھیا، تینوں میں کتھوں پا دیواں؟ کھڑی ہو جا، کھڑی۔ آ دے، آ کرماں والیے رک جا۔ آٹا سانوں نہیں لبھیا، کی کریے؟ نہ، ہلنا نہیں، مینوں ونگاں پا لین۔ واہ جی واہ، آٹے توں بغیر ہی ملو گیا۔ لے، شیرنی، کوئی گل نہ۔ اس ملک دے تے رب ہی مالک آ، جے رب اس ملک نوں کتے بچائی کھڑا، نہیں تاں آپاں ایہہ روٹی شام نوں کھانے، ایہہ وی نہیں لبھنی۔ چل صبح تینوں کتوں لبھ گیا نا آٹا، تینوں دو مٹھاں پاؤں گا۔ نہ بھئی، نہ۔ او بس کر، توں ہی نہ پی جائیں کتے شیرا۔ آ جا ارے، آ جا، آ جا، آ جا بیبیا۔ آہ کی لائی جانا؟ بڑی سیانی آ توں، من گئی آکھا۔ کرماں والی۔ واہ جی واہ۔ ایہہ ہاں کی کرن ڈیا واں؟ نہ بئی نہ، شیرنی، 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 شیرنی۔ نہ، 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 نہ۔ تیرے صبح آٹے نال رجاؤں گا، لبھ گیا کتوں تاں سارا ہی تینوں لے کے پاؤں گا فیر۔ ہن نہ ہلیں۔ ہاں۔ واہ جی واہ۔ واہ کرماں والیے، لت نہیں مارنی۔ واہ جی واہ، واہ شیرنی اے واہ۔ ایہہ ملک توں لے کے بہہ گیا۔ ایہہ حکمران تاں سانوں لے کے بہہ گئے۔ ہر شے نوں چڑھائی جاندے، ہر شے نوں لئی دتی جاندے۔ کرماں والیے، ٹینشن نہ لئیں، صبح تینوں آٹا پاؤں گا لیا کے۔ لت نہیں مارنی۔ ایہناں سانوں کسے واسطے، کرماں والیے، لوکاں دے بچے شام نوں بھکھے سوندے آ، تینوں فیر وی آٹے دی مٹھ لبھ جاندی آ۔ ہاں جی، لوکاں دے نیانے کہندے آٹا نہیں لبھیا، کوئی کہندی سانوں نہیں لبھیا، مائیاں گلاں کردیاں پھردیاں، آٹا واقعی نہیں لبھدا۔ آہ کرن لگی، ایہدا مطلب توں آٹا نہیں لیا، کل نوں مینوں لگدا توں وی کھانا۔ مرضی والی آ۔ چل بئی سویرا اٹھ، نہیں ملدی تاں ونگاں کھول تے صبح نوں آٹا لیا کے فیر کوئی ویکھاں گے جے کتوں کل لبھ گیا ایہناں حکمران کنجراں کولوں۔ چل آ جا۔ اج فیر چاہ توں ہی ایویں مراں گے۔ چاہ دا گھٹ کے پی لیندے سی، اٹھ وی گیا۔ اوتھے وی ہیگے آ گئی آ۔ چل وی وچھڑیا، توں تاں گھٹ بھر لیا ہونا، سانوں تاں چاہ دا گھٹ وی نہیں لبھیا ہونا۔ آ جا، تینوں اوتھے بنھ دیواں۔ آٹا لین گیا تے سٹ لوا آیا۔ کرماں والی توں وی نہیں ملی۔ میں کہیا شامیں کوئی گولی لے لوں گا، کوئی چاہ دا گھٹ بنا کے۔ ددھ وی کوئی کپ پی لیندا، چلو۔ چلو بھائی، ہن کی کریے؟ کی گل ہو گئی بھا جی؟ وعلیکم السلام۔ نہیں، آہ کی کرن ڈئی سی گاں تیری؟ ایہہ ویرے، آٹے توں بغیر ایہہ وی نہیں ملدی، کی کریے؟ کیوں، آٹا ہے نہیں؟ آٹا ویرے اج سانوں وی نہیں لبھیا۔ مٹھ لیا کے اگے سٹدی نا، مل پیندی آ۔ ہن دسو، ہن اج اوہ مٹھ آٹے دی بھاویں اسیں گھر وی بھکھے آں، اوتھوں لیاواں کلو آٹا، اسیں اپنا گزارا کر، ایہنوں اک مٹھ پا کے پسم پیندی گائیں۔ اچھا۔ ہاں جی، آٹے توں بغیر ددھ نہیں دیندی۔ اگے لتاں مارن ڈئی سی۔ تے فیر؟ آٹا لین گئے، اک بھائی نے نا پچھے دھکا ماریا، میں ڈگ پیا تے اک سٹ لگ گئی ایدھر تے۔ آہ ہڈی پاٹ گئی۔ اچھا۔ ہن دسو کی کریے اسیں؟ نہیں تے ایڈے چنگے حکمران آ پاکستان دے۔ اللہ ہی حافظ آ جی، ہر کوئی لٹ لٹ کے کھائی جاندا اپنا، ایہہ اوہناں نوں اپنی پئی اے، غریباں دے بارے کوئی نہیں سوچدا بھائی۔ صحیح گل آ۔ تے ایہنوں ویچ دے فیر۔ اوہناں نوں کی اے، شام نوں آہدا اے، کھلی کھا کے سوندے، بھاویں مرغا کھان، بھاویں بکرا کھان۔ ساڈے رنگے آٹے ترسے پئے۔ آہ دیکھ لے اک گائیں دے حال آ، توں بھائی سیانا پینا، آہ گائیں دیکھ لے آٹے توں بغیر ایہہ وی نہیں ملی۔ ہاں، گل تاں تیری ٹھیک آ بھائی۔ تے ایہہ گائیں ویچ دے ہاں توں؟ نہیں ویرے، گائیں بن، ایہہ ساڈی نا گھر دی گائیں، ایہہ نہیں ویچنی اسیں۔ تے فیر آٹا نہ لبھوگا فیر؟ آٹا نہ لبھو تاں رب کتوں دے دیو گا تے مٹھ لیا کے چو لیا کرن۔ تے گائیں بڑی کرماں، ساریاں گائیں ایسے دیاں۔ اک اوہ جیہڑی کھڑی آ نا ایدھرلے پاسے، ارے آ دکھاں، ایدھر آؤ۔ ہاں۔ ایہہ اوہ جیہڑی کھڑی، اوہ اسیں لیاندی آ مل پکا آ، سارے ایسے دے ای، اسیں وچوں ویچے وی بڑے، کرم والی، بڑا ددھ وی بہت دیندی آ۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے اوہ صرف آٹے توں ناراض ای ہوئی۔ نیانے بھکھے مر جان، گاں نہ ویچیں۔ آ دیکھیں ہن اج میں وی ہن مل لے کے نا، آ سٹ لگی، چلو کوئی آپاں توں مل لے کے پی لوں، پر ایہہ کرم والی نہیں ویچنی میں۔ اچھا جی۔ اوہ کرماں دے، اوہ تاں ایڈے کنجر، اوہناں نوں کی لگے اس گل نال۔ چلو صحیح ہے۔ اوکے، بائے۔ ٹھیک آ بھائی۔ تسیں کتھوں آئے ویرے؟ میں ایتھوں شہروں آیا ہاں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ میں دیکھن ڈیا سی جدوں تسیں گاں دے منتاں کرن ڈئے سی۔ ساڈا تماشا پورا ای ویکھیا۔ ہاں، پورا۔ ٹھیک ہے۔